امام ابن قیم رحمہ اللہ فرماندے نے آندے نے بیٹی پیدا ہوئے تے ادوں بھی مبارکباد دیو تے اللہ بیٹا دے پھر بھی مبارکباد دیو. ساڈا موجودہ معاشرہ کی ہے بیٹا پیدا ہوئے تے مٹھائیاں ونڈنے آ بکرے ذبح کرنے آ خوشیاں دی انتہا نہیں تے بیٹی پیدا ہوئے تے ساڈے گھر چ صفے ماتم وچ جاندا. اور میں بڑے بڑے لوگ ویکھے نے پہلی بیٹی پیدا ہوئی ہے برداشت دوجی ہوئی ہے بیوی نو طلاق دیندا ہے آندا نکل جا تیرے ول تے بیٹیاں پیدا ہوندیاں. مولانا عبد المالک مجاہد صاحب ساڈی جماعت کے بہت بڑے عالم دین نے جنہاں دا مکتبہ دارالسلام ہے انہاں دی ایک کتاب میں پڑھنا سا پیا او دے اندر ایک واقعہ لکھیا ہے آندے نے ریاض سعودی عرب دا واقعہ ہے. ایک بندے دے گھر بیٹی پیدا ہوئی پھر بیٹی چھویں بیٹی جدو پیدا ہون لگی ہے نا تے اپنی بیوی تے ہر بیٹی دے پیدا ہون تو بعد تشدد کردا ہے ماردا ہے اونوں کٹدا ہے. اللہ میری توبہ. جدو چھویں بیٹی دی آس لئی کہن لگا ہون بیٹی ہوئی نا تے میں تینوں گھروں کڈ دینا. جدو چھویں بیٹی پیدا ہوئی اپنی بیوی نوں کٹدا ہے دھکے دیندا ہے تے ماردا اینو رات نو نیند آ جاندی ہے تے خواب دے اندر کی ویندا ہے اللہ خواب دے اندر ویندا ہے اینو فرشتیاں نے بندیاں دو نے پھڑیا جہنم دے پہلے دروازے تے لے کے جاندے نے تے اے دی بیٹی آ جاندی ہے او جہنم دے دروازے اگے واڑ بن جاندی ہے. دوجے دروازے تے لے کے جاندے نے پھر جہنم دے دروازے اگے دوجی بیٹی آ جاندی ہے. تیسرے دروازے تے جاندے نے پھر تیسری بیٹی آ جاندی ہے. چوتھے دروازے تے جاندے نے چوتھی آ گئی حتیٰ کہ چھویں دروازے تے نو جہنم چ سٹن واسطے کھڑے ہے تے اوتھے چھویں بیٹی آ گئی ہے تے اگوں ستویں دروازے تے پہنچدا ہے تے اے دی اکھ کھل جاندی ہے. اللہ اکبر کبیرہ. جدوں اکھ کھلدی ہے تے اٹھ کے سجدے چ ڈگ پیندا ہے آندا ہے اللہ مینوں پہلیاں معاف کر دے مینوں تے اج پتہ لگا ہے جہنم دے 6 دروازیاں تے میریاں 6 بیٹیاں نے جہنم چ جان تو روک دیتا ہے تے اللہ مینوں 7ویں بیٹی بھی دے دے تاکہ میں جہنم دے کولوں بچ جاواں. حضرت اماں جی عائشہ صدیقہ کہہ دے رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے انہاں دے کول اس طرح کر کے ایک بی بی آندی ہے اے بھی مسلم بخاری دی روایت ہے. بی بی دے نال 2 بیٹیاں نے. اماں جی فرماندیاں نے میرے گھر ایک ہی کھجور سی اور کوئی چیز نہیں سی تے میں ایک کھجور اس بی بی نو دے دینی ہاں. اس بی بی نے اس کھجور دے 2 ٹکڑے کیتے نے ایک کو دے منہ چ پا دتی ہے دوسرا ٹکڑا دوسری اللہ اکبر بیٹی دے منہ چ پا دیتا ہے. آپ کچھ نہیں کھادا ویکھی جا رہی ہے. اماں جی فرماندیاں نے میں اے دے منظر نو ویکھ کے میریاں اکھاں ہسواں نہ بھر جاندیاں نے. اللہ اینا پیار کر دیے اے چلی جاندی ہے تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام تشریف لے اوندے نے تے میں کہنیاں رب دیا سونیا محبوبا ایسرا ایک بی بی آئی میرے کوئی کھجور سی میں انہوں دیتی انہیں کھجور دے 2 ٹکڑے کر کے ایک بیٹی نو دے دیتی دوسری بیٹی نو دے دیتی تے جگاں دے پیر فرماندے نے من نبتلی من البنات بشیء فاحسن الیہن کن لہ ستر من النار. فرمایا عائشہ کن کھول کے سن لے او جڑی اپنیاں بیٹیاں نہ اینا پیار کر دیئے اللہ بیٹیاں دی وجہ تو ازماندا ہے. اللہ بندے نو ازماندا ہے بیٹیاں دے کے. فرمایا اے بیٹیاں جیڑیاں نے قیامت دے دن جہنم دی اگ دے اگے واڑ بن جان گیاں. او تیاں دے ظلم نہ کریا کرو بیٹیاں دے حق نہ ماریا کرو. نبی علیہ السلام فرماندے نے حضرت عقبہ بن عامر حدیث راوی نے فرمایا لا تکرہ البنات فإنہن المونسات الغالیات. اور بیٹیاں نو ناپسند نہ کریا کرو بیٹیاں نو ناپسند نہ کرو بیٹیاں والوں منہ نہ پھیریا کرو. جگاں دے پیر فرماندے نے لا تکرہ البنات بیٹیاں تو منہ نہ پھیرو بیٹیاں نو برا نہ جانو بیٹیاں تے ظلم نہ کرو بیٹیاں دے حق نہ مارو
بیٹیاں دے نال زیادہ پیار کرو بیٹیاں دی بھی نسبت کیونکہ بیٹیاں جیڑیاں نے اپنے ماں باپ نہ زیادہ محبت کر دیاں نے نبی علیہ السلام فرماندے نے المونسات الغالیات اے بیٹیاں پیار کرن والیاں نے تے آقا فرماندے نے بڑیاں قیمتی چیزاں نے انہاں نو سنبھال کے رکھیا کرو یہ ہن آقا دیاں کلیئر کٹ حدیثاں نے اجے بھی سمجھ نہیں آئی تے ایک حدیث اور سن لو جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے من آل جاریتین حتی تبلغ جاء یوم القیامت انا ہوا وزم اصابعہ ادھر میرے وال ویکھو جیڑا بندہ دو بیٹیاں دی پرورش کردا ہے دو بیٹیاں نو پالدا ہے انہاں نو پہناندا ہے انہاں نو کھلاندا انہاں دی تربیت کردا ہے آقا فرماندے نے قیامت دا دن ہوئے گا یہ جنت چ میرے نال ایویں ہوئے گا جویں آ دو انگلاں نے اے ویکھو نا انگلاں وچ کوئی فرق ہے جے او بولو تے صحیح یار ہے کوئی فرق اللہ اللہ اگر نبی دا ساتھ چاہنا ہے جنت چ نبی دا گوانڈ چاہنا ہے جنت چ نبی دا قرب چاہنا ہے تے اپنیاں بیٹیاں دی پرورش کر بیٹیاں نال پیار کر ایک صحابی کہنے لگا اللہ رسول جی دی ایک ہوئے فرمایا ایک دی پرورش کرنے والا بھی جنت چ میرے نال ہی ہوئے گا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ اور نبی دے امتیو نبی دے کول ایک صحابی بیٹھا ہے ایسا کر کے نا او دا پتر بھی کول ہے ہاں جی او دا بیٹا بھی کول بیٹے نے چک چک کے چولی چ باندا ہے تے بچی نیڑے ہوندی تے اونوں پھڑ کے باہر پیچھے کر کے نبی علیہ السلام یہ منظر ویندے نے آقا نے جب دو تین دفعہ بیٹی نو پیچھے کیتا بیٹے نو اگے کیتا آقا فرماندے نے لگدا تیرے وچوں بدواں عرب تے بدواں دے جراثیم اجے بھی نہیں گئے ظالما بیٹی نو پیچھے کرنا تے بیٹے نو چک چک کے چولی چ باننا نبی علیہ السلام دی حدیث بالکل حق تے مبنی ہے اور جنہ پیار بیٹیاں نو ہوندا جے اتنا پیار بیٹیاں نو نہیں جے ہوندا میں صحیح گل تھانوں دس رہا میرے 5 بیٹے نے لیکن مینوں اللہ نے 2 پوتیاں عطا کیتیاں بڑی جڑی ہے وہ ماشاءاللہ 2-2.5 سال دی میں جدوں ہونا ہے وہ اتنا پیار کر دی انہوں وکھری محبت پیار اے بیٹیاں اے پوتیاں اے پوتے اے نواسیاں انہاں دا وکھرا ہی پیار ہوندا ہے میرے بھائیو ماں باپ دے دکھ نو پتر برداشت کر لیندے نے بیٹیاں کو برداشت نہیں ہوتا ایک سچا واقعہ تھانوں لگا سنان ایک بندہ دنیا تو فوت ہویا او دی مربیاں چ زمین سارا کچھ بیٹیاں نو دے دیتا ہے ایک بیٹی انہوں کچھ نہیں دیتا ایک بندہ آ گیا باپ فوت ہویا انہیں جنازے تے کیا بھی گل مختصر ہے میں اس وقت تک اس بابے نو دفن نہیں ہوندے نا میں تے کو 30 لاکھ روپیہ لینا جب تک یہ قرض نہیں دیو گے بیٹے کنے 6 بیٹی کنی 1 تے جنہاں دے نام زمین الاٹ کیتی سی لکھاں کروڑاں دی سارے ہی منہ پھیر گئے کوئی پتر اگے نہیں ہویا تے بیٹی نو گھر چ پتہ لگدا کہ میرے ابو نے فلاں بندے دا 30 لاکھ روپیہ دینا تے بیٹی جنازگاہ دے اندر ہی آ جاندی ہے آن کے اپنا زیور دیندی ہے پیسے دیندی ہے آندی اللہ والے آ میرے ابو دا جنازہ پڑھن دے باقی جڑے پیسے رہ گئے نے میں اپنا مکان ویچ کے تینوں او وی دے دیاں گی جنہ پتراں دے نال اینی جائیداد کیتی ہے انہاں پتراں نوں نہ غیرت آئی نہ شرم آئی او بھی وچی کھلوتے نے لیکن بیٹی نے آن کے سارا کچھ لا کے دے چھڑیا ہن او بندہ کی آندا ہے میں 30 لاکھ بالکل لینا نہیں سی بلکہ تواڈے پیو دا دینا سی تے میں وینا سا پیا بھی کیڑا بندہ کیڑا منڈا ہے کیڑا بچہ جڑا کہ ہو کے کہے گا میں انہوں حقیقت چو دی اولاد سمجھا تے بیٹیاں نے منہ پھیریا فرمایا تو اپنے باپ دی بیٹی ہو کے سارا کچھ دین تے تو قربان دین تے مجبور ہو گئی ہے لہٰذا یہ 30 لاکھ نہ تیرے بھراواں دا نہیں ہے 30 لاکھ تیرا ہے یہ تیرے باپ دا میں دینا سی او دی امانت ساڈے موجودہ معاشرے
صاحب لا لو کتنے لوگ نے بڑے بڑے حاجی بڑے بڑے نمازی، میں تو چونکہ پورا پاکستان گانا دے پھرنا وا، ہزاراں واقعات سامنے ہوندے، ساری جائیداد کلہم بابے نے بیٹیاں نو دتی، لیکن بابا جی اتنے نماز تہجد کم نہیں جی ہونی، اتنے تیریاں نمازاں روزے کم نہیں آن گے۔ اگر تو بیٹیاں دا حق بیٹیاں نو دے کے ٹر گیا قیامت دے دن اس زمین تے 7 توق جہنم دی اگ دے بنا کے تیرے گلے چ لٹکا دیتے جان۔ تو کی سمجھنا اپنی قبر بھاری نہ کر، اپنی اولاد دے اندر انصاف پیدا کر۔ میں اگلے دن ایک بابا ویکھیا تکبیر اولا دا نمازی، صف اول دا نمازی، تے پٹواری بھی جا کے آندا ہے اے میریاں 3 بیٹیاں نے کاغذات چ مار چھڑ، جننے کو چاہ پانی لینی ہے تے لے لے۔ تکبیر اولا دا نمازی، قرآن نے کیا لِلذَّكَرِ مِثْلُ حَظِّ الْأُنثَيَيْنِ، بیٹی دے ایک ہی حصہ تے مذکر دا، او ظالمہ تینوں رب نے ڈبل دیتا ہے تے ڈبل لے کے بھی راضی نہیں، او دا ایک بھی کھونے، او دا ایک بھی وارا نہیں کھاندا۔ دنیا دا سب تو بڑا گناہگار انسان ہوئے جڑا کسے دا حق مار کے اپنے گھر چ لے آندا ہے، حق والے نو دے حق تو محروم کر دیتا ہے۔ اللہ کہندے نے وَيَوْمَ نَحْشُرُ الْمُجْرِمِينَ يَوْمَئِذٍ زُرْقًا، اے جڑے مجرم نے لوکاں دا حق چھینن والے، قیامت دے دن انہاں نو اکٹھا کراں گا، انہاں دیاں اکھاں نیلیاں تے پیلیاں ہون گیاں۔ میرے بھائیو، حضرت ابو ہریرہ کہہ دو رضی اللہ تعالی، کہہ دیو رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا من کان لہو سلاس بنات فصبر علی لؤوائہن وزرائہن وسرائہن ادخلہ الجنت بفضل رحمتہ ایاہن۔ فرمایا میرے محبوب فرماندے نے جدیاں 3 بیٹیاں نے او دے تے صبر کردا ہے، پھر انہاں نو جگہ دیندا ہے، انہاں دی پرورش کردا ہے، انہاں نو پالدا ہے، انہاں دے حقوق دا خیال رکھدا ہے۔ آقا فرماندے نے ادخلہ الجنہ بفضل رحمتہ، اللہ قیامت دے دن اپنی خاص فضل تے رحمت نہ اس بندے نو اللہ جنت چ داخل کر دے گا۔ سبحان اللہ، سبحان بے فضل رحمتہ، صرف رحمت ہی نال فضل بھی شامل کیتا رب نے، اپنے فضل تے رحمت نہ اللہ اس بندے نو جنت دا۔ ایک صحابی کہن لگا اللہ رسول جدیاں 2 ہون، فرمایا جدیاں 2 وی نے انہاں نو پالدا ہے، انہاں نو جوان کردا ہے، انہاں دی تربیت کردا ہے، انہاں دیاں شادیاں کردا ہے۔ فرمایا دی پرورش کرنے والا بھی جنت چ جائے گا تے جنت چ میرا ساتھ بھی اللہ دے گا۔ ایک صحابی آندا اللہ رسول جی دی ایک ہوئے، فرمایا ایک بیٹی دی پرورش کرنے والا بھی جنت دے اندر میرے نال ہی ہوئے گا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میرے بھائیو آؤ نہ ذرا غور نہ سنو، میں ایک حدیث اور لگا بیان کرن۔ حضرت اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا، یہ بھی حدیث ہے، یہ واقعہ دجا ہے۔ او دنوی ایک بی بی آؤندی ہے تے 2 بیٹیاں لے آؤندی ہے نال، 2 بیٹیاں نال نے اماں عائشہ دے گھر آؤندی ہے۔ ماں جی فرماندیاں نے میں 3 کھجوراں نے، اوتھے 1 کھجور سی بخاری مسلم دی، ایتھے 3 نے۔ اماں جی فرماندیاں نے ایک ایک اودیاں بیٹیاں نو دینیاں تے ایک میں اس بی بی نو دے دیاں۔ بیٹیاں نے اپنی اپنی کھجوراں کھا لیاں تے ماں دے کولوں مطالبہ شروع کر دیتا ہے تے ماں نے اپنے والی کھجور دے 2 ٹکڑے کیتے، ایک او دے منہ چ پا دیتا ہے تے ایک او دے منہ چ پا دیتا، آپ کھاتے ہی نہیں۔ اماں جی فرماندیاں نے میں منظر وینی ہاں، جگاں دے پیر آوندے نے
میں سارا واقعہ سنانی ہاں تے آقا فرماندے نے ان اللہ قد اوجب لها بہل جنت او آتک بہا من النار. جگاں دے پیر فرماندے نے عائشہ رب نے اس بی بی تے اپنی جنت نو واجب کر دیتا ہے تے جہنم دے کولوں اللہ نے اس بی بی نو آزاد کر دیتا ہے. وہ اپنیاں بیٹیاں نہ اینا پیار کر دیے, بیٹیاں نہ پیار کرن دی وجہ تو جنت واجب ہو گئی ہے, جہنم دی حق تو بی بی آزاد ہو گئی. الادب المفرد دی روایت ہے لقد رحمہ اللہ برحمتہ صبیہا, اپنیاں دو بچیاں تے اونے رحم کیتا ہے, اللہ نے اس بی بی اتے رحم کر دیا. سبحان اللہ سبحان اللہ. تے اس واسطے میں کہنا ہوں وا دو بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گیا. دو بیٹیاں من آلہ جاریتین, دو بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گیا. ہویا ساتھ نصیب نبی دا بڑے آلہ رتبے پا گیا. ہویا ساتھ نصیب نبی دا بڑے آلہ رتبے پا گیا. اسلام تو قبل اندھیرا سی, ہر پاسے ظلم دا ڈیرا سی. اسلام تو قبل اندھیرا سی, ہر پاسے ظلم دا ڈیرا سی. آیا مرشد میرا تیرا سی, گل کل جگ نو سونا سمجھا گیا. دو بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گیا. ہویا ساتھ نصیب نبی دا او آلہ رتبے پا گیا. بیٹی روندی تے کرلان سی, بیٹی روندی تے کرلاندی سی, رو رو کے ہاڑے پاندی سی, زندہ دفنائی جاندی سی. سونا رحمت بن کے آ گیا. دو بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گیا. جے دو بیٹیاں جیڑا پالے گا نالے ادب اداب سکھا لے گا. دو بیٹیاں لاہوریو, دو بیٹیاں جیڑا پالے گا نالے ادب اداب سکھا لے گا, نالے پالے گا خوب سنبھالے گا, او آخرت اپنی بنا گیا. دو بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گیا. بیٹی بہن بیوی ماں لوگو ہندی اپنی اپنی تھاں لوگو, اے بندی اے جنت دی چھاں لوگو, سونا پاک نبی رتبے عطا گیا. دو بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گیا. بیٹی خوشبو پریا پھول لوگو, جیڑے مول جیڑی مول جیڑے مول نہ ملے, جیڑا مول نہ بازاروں ملے مول لوگو, جیڑا ملے نہ بازاروں مول لوگو. بیٹی خوشبو پریا پھول لوگو, جیڑا ملے نہ بازاروں مول لوگو. اے تے ہیرا ہے انمول لوگو, سروری مکدی گل مکا گیا. دو بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گیا.